السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ اج 26 فروری سن 2024 تے دن سوموار دا۔ میں اس ٹائم مدینہ منورہ دی سرزمین توں تہاڈے نال مخاطب ہاں۔ ایہہ پچھے جیہڑا تہانوں گرین گرین مینار نظر آ رہیا ہے اور گرین گنبد نظر آ رہیا ہے، ایہہ مسجد بلال ہے۔ میں اس ٹائم فجر پڑھن واسطے مسجد چلا ساں، مسجد نبوی، تے تہاڈے نال اک بڑی اہم گل شیئر کرنا چاہنا ساں۔ ایہہ جیہڑے لوک جا رہے نیں، ایہہ سارے نماز پڑھن واسطے حرم پاک جا رہے نیں۔ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ اج شعبان دی میرے خیال چ 16 ہے، تے یعنی کجھ دن بعد انشاءاللہ روزے آ جانے نیں۔ روزے آؤن گے، ساڈے بڑے سارے مخلص پاکستانی اور ایماندار مسلمان کی کرن گے؟ 50 والی چیز 200 دی ویچ کے نا تے فٹافٹ بھج کے مسیتے جان گے تاکہ ساڈی نماز قضا نہ ہوئے۔ ہاں جی، تے اوتھوں لوکاں نوں فراڈ لا کے، دھوکا کر کے، بے ایمانیاں کر کے تے فیر عمرے تے حج تے آؤن گے، لوکاں نوں دسن گے کہ اسی الحاج ہاں، اسی جی عمرے کیتے نیں، اسی اینے حج کیتے نیں۔ حج عمرے کرنے چاہیدے نیں۔ جیہڑا صاحب استطاعت، جیہڑا صاحب حیثیت بندہ ہے، اوہنوں عمرہ ضرور کرنا چاہیدا ہے، حج ضرور کرنا چاہیدا ہے، لیکن کسے دا مال کھا کے نہیں، کسے دا حق کھا کے نہیں، کسے یتیم دا، غریب دا، مسکین دا، رشتہ داراں دا، بھیناں بھراواں دا حق کھا کے۔ اگر تسی کعبے وی آؤ نا، تے جیہدے کعبے دے دوالے پھیرے پاندے ہو نا پئے، یا جیہدے روضے دے اتے آؤندے ہو تے لوکاں نوں وکھاندے ہو پئے کہ اسی عمرے کر رہے ہاں، اسی حج کر رہے ہاں، تے ایہہ اوہی فیر تہانوں بہتر جواب دین گے، اوہی تہاڈے نال بہتر نبیڑا کرن گے، کیونکہ اوہ تے جاندے نیں نا کہ تسی کی لین آئے ہو، کیہڑی نیت دے نال آئے ہو تے کیہدے نال کی کر کے آئے ہو۔ ایہی اج دی بات سی کہ اگر تسی نمازاں تھوڑیاں پڑھیاں نیں، عمرے تھوڑے کیتے نیں، حج تھوڑے کیتے نیں، ممکن ہے بخشے جاؤ، لیکن اگر کسے نال زیادتی کیتی ہے، کسے نال ظلم کیتا ہے، اگر تساں کسے دے نال بھیڑ کیتا ہے، کسے دا حق کھادا ہے، کسے دا دل دکھایا ہے، تے جنی دیر تک جنہوں تساں تکلیف دتی ہے، جیہدے نال زیادتی کیتی ہے، جنہوں دکھ دتا ہے، جنی دیر تک اوہ معاف نہیں نا کرے گا، اونی دیر تک اللہ وی معاف نہیں کرے گا، کیونکہ حقوق اللہ معاف ہو سکدے نیں، اوہ قادر کر سکدا ہے نا، لیکن حقوق العباد جنی دیر تک بندہ معاف نہیں کرے گا، اونی دیر تک تہانوں معافی نہیں ملے گی۔ باقی نبی پاک دے روضے دے سامنے جا کے دو شعر نعت دے تہانوں سنانا، انجوائے کرو۔ اگر گل اچھی لگے، ویڈیو چنگی لگے تے اگے شیئر لازمی کر چھڑیو تے اپنا بڑا سارا خیال رکھیو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ ہن اگلے شعر لازمی سن کے جایو تے شیئر کریو۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ جاگ فقیرا جاگ، ویلا سرگی دا، سجیا پیا ای دربار محمد عربی دا۔ جاگ فقیرا جاگ، کھتیاں چڑھ آئیاں، جاگ فقیرا جاگ، کھتیاں چڑھ آئیاں، سوہنے دے دربار تے کلمہ پڑھ آئیاں۔ جاگ فقیرا جاگ، چڑیاں بولدیاں، سوہنے دے دربار تے موتی رولدیاں۔